فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر اللہ۔ لہذا پہلی بات میں آپ کو سمجھا چکا ہوں، جو آپ کو یہ کہے کہ قرآن اکیلا کافی ہے اسے آپ نے کہنا ہے بھائی جس قرآن کو تو کافی کہتا ہے وہی قرآن بار بار حدیث پر عمل کرنے کا حکم دیتا ہے۔ وہ یارو وہ جڑے عربی سن جنہ دے اباؤ اجداد عربی سن، جڑے عربی جان دے سن، عربی تو واقف سن، وہ بھی قرآن کریم نو میرے پیغمبر دی تشریح تو بغیر نہیں سن سمجھ سکے۔ اسی تے ہے ہی اجمیاں، اباؤ اجداد ساڈے اجمی نے، نسلن بعد نسلن اسی اجمی ہاں۔ صحیح البخاری وچ روایت آندی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جناب رمضان المبارک دے متعلق کہتا آئیاں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر۔ انہیں ایک چٹا تاگا لے لیا، ایک کالا کالا تاگا لے لیا تے اپنی جناب تکیے دی نیچے رکھ لے، تھوڑی دیر بعد دیکھ لین اے کالا چٹا ہجے نظر نہیں ہوندے، وہ تو کرا لیٹا ہوندیاں سن، ہجے خیر پھر کھا لیا، پھر کچھ نہ پھر ویکھیا ہجے خیر پھر کچھ ہے کھا لی تے آ کے کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے بڑا سوکھا کام کیتا ہے، دو تاگے لے لے کے کالا تے ایک چٹا تنج کر کے میں ویکھدا رہیا ہاں تے میں جناب کھاندا پیندا رہیا ہاں۔ نبی پاک فرماندے نے وہ ایڈا وڈا تکیہ کتھوں آیا ہے جے دے تھلے رات دن پورا ہی لک گیا ہے یا رسول اللہ حکم کیے؟ نبی پاک فرماندے نے نا یہ مطلب نہیں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر کا معنی یہ نہیں ہے تاگے مراد نہیں، ادھے تو مراد رات دا جانا ہے، فجر دی سفیدی دا آنا ہے۔ میرے نبی دی حدیث دا سہارا آیا تا رب دا قرآن جناب ادینو سمجھ اندر آیا، پتہ لگا ہے قرآن نل حدیث ملانی پہ گی، قرآن نل حدیث نو جوڑنا پہ گا۔ لہذا اللہ دے فضل و کرم دے نال ساڑھے سجے ہاتھ اندر قرآن ہے، کھبی ہاتھ اندر کملی والے دا فرمان ہے، ایک اکھ دا تارا قرآن ہے، دوسری اکھ دا تارا پیغمبر دا فرمان ہے، ایک کامیابی دا راز قرآن ہے، دوسرا کامیابی دا راز میرے پیغمبر دا فرمان ہے۔ میرے پیغمبر دی زبان تو نکن والیاں چیزاں بھی دو نے، آسمان تو آن والیاں چیزاں بھی دو نے، جبریل جو لے کر کے آیا وہ چیزاں بھی دو نے، کیڑیاں نے تسی بھی گج کے بولو، ایک رب دا قرآن ہے گج کے بولو، دوسرا کملی والے دا فرمان ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا ذرا۔ اچھا لو جی، قرآن کریم کی حفاظت کا ذمہ اللہ نے لیا ہے، حدیث کی حفاظت کا ذمہ تو اللہ نے لیا ہی نہیں۔ جب قرآن کی حفاظت کا ذمہ اللہ لے رہا ہے تو پھر ہم قرآن پہ عمل کرتے ہیں، حدیث پہ عمل کیوں کریں؟ کیونکہ اس کی حفاظت کا ذمہ نہیں لیا۔ اچھا میں تو انو پوچھنا، تو انو سٹیج والے تو علماء نے نا، میں تو انو پوچھنا اے قرآن کریم دیو کیڑی آیت ہے جس آیت اندر اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے؟ وہ تو آڈے جو کسی نے آیت ہوندی ہے ادھروں نہیں ادھروں کو بولو میں نے چھیتی سن جائے، کیوں بھئی ہے کسی نے آیت ہوندی؟ اِنَّا نَحْنُ، چلو سے جاڑے اِنَّا نَحْنُ، سارے پڑھو ہاں پلایت اِنَّا نَحْنُ نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ہون درہ توجہ کرنا، اللہ توجہ کرنا دراؤ۔ اللہ پاک نے ذرا پوری توجہ چاہی دی، اللہ پاک نے قرآن کریم دی حفاظت دا ذمہ لے آئے۔ کیڑی آیت اندر؟ ایسی آیت اندر جری تسی پڑھیے تے ممی پڑھ لگا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ لین لگیاں، قرآن دا نا ہی نہیں لیا، اللہ نے قرآن تے نہیں آکھیا، اللہ کہندے نے نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ، ہم ہیں ذکر کو نازل کرنے والے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، ہم ہیں ذکر کی حفاظت کرنے والے۔ اللہ پاک نے لفظ ذکر بولیا، قرآن نہیں بولیا، تے ذکر کنوں کیا جاندہ ہے؟ سب تو بڑا ذکر کیڑا ہے؟ کھلی اللہ دا قرآن 21واں پارہ پہلی آیت پڑھی گئے، اللہ فرماتے ہیں یتلو ما
का मिनल किताब वाक़िम अस्सलाह इन्ना अस्सलाता तन्हा अनिल फहशाई वल मुनकर वाला ज़िक्रुल्लाहि अकबर वाला ज़िक्रुल्लाहि अकबर। सारे पढ़ो वाला ज़िक्रुल्लाहि अकबर। ये मैं आयत आपको याद करवाना चाहता हूँ। मैं चाहता हूँ कि हर छोटे बड़े बूढ़े बच्चे की जुबान से ये आयत गूंजे। पढ़ो जरा वाला ज़िक्रुल्लाहि अकबर वाला ज़िक्रुल्लाहि अकबर। अल्लाह फरमाते ने नमाज पढ़िया करो। क्यों? नमाज दे बेशुमार फायदे ने। एक फायदा है वे कि नमाज अल्लाह दा सब तो बड़ा जिक्र अकबर आखिया सब तो बड़ा जिक्र है। जिवें आपां कहने अल्लाह अकबर अल्लाह सबसे बड़ा है यानी कोई शय बड़ी कोई नहीं। इवें आख्या वाला ज़िक्रुल्लाह अकबर नमाज अल्लाह दा सब तो बड़ा जिक्र है। इहदे तो बड़ा जिक्र कोई नहीं। उथे अल्लाह ने जिक्र दी एक एक जुमला याद जाया नहीं करना। मैं तुहाडे लई मुहब्बत दीयां गल्लां लैके आया। इधर मेरे अल वेखो एक लम्हा भी जाया ना होए। अल्लाह उथे अल्लाह पाक ने जिक्र दी हिफाजत दा जिम्मा लिया। इथे अल्लाह ने जिक्र सब तो बड़ा नमाज नूं आखिया। आओ नमाज शुरू करने आओ। अल्लाह अकबर सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका। कुरान पाक विच कोई नहीं। अल्लाहुम्मा बाइद बैनी व बैना खताया। कुरान पाक विच कोई नहीं। अगे सूरा फातिहा आ गई नाल जनाब एक सूरत रल गई। अल्लाह फिर अल्लाह अकबर कह के बंदा चला गया रुकू अंदर। सुबहान रब्बियल अज़ीम कुरान पाक विच कोई नहीं। समी अल्लाहु लिमन हमिदा कुरान पाक विच कोई नहीं। रब्बना वलकल हम्द हम्दन कसीरन तय्यबन मुबारकन कुरान पाक विच कोई नहीं। अल्लाह अकबर बंदा सजदे च चला गया। सुबहान रब्बियल आला कुरान पाक विच कोई नहीं। सजदे तो उठिया ते दो सजदियां दी दरमियान दी दुआ पढ़दा है अल्लाहुम्मा अग़फिरली वरहमनी वजबुरनी वहदिनी वाफिनी वरज़ुकनी। कुरान पाक विच कोई नहीं। तशहद अंदर बैठे आए अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात कुरान पाक विच कोई नहीं। दुरूद पाक पिया पढ़दा है दुरूद कुरान पाक विच कोई नहीं। अल्लाहुम्मा इन्नी सलमतु नफ्सी ज़ुल्मन कसीरा कुरान पाक विच कोई नहीं। हज़रात ते दी वकार जिक्र दी हिफाजत दा जिम्मा रब ने लिया है ते सब तो बड़ा जिक्र रब ने नमाज नूं आखिया है। नमाज अंदर कुरान होना नहीं जिन्ना हदीस है जिन्ना जिक्र हदीस दा आंदा है। रुकू अंदर जिक्र हदीस दा सजदे अंदर जिक्र हदीस दा क़याम अंदर जिक्र हदीस दा तशहद अंदर जिक्र हदीस दा तुम सजदे दे दरमियान अंदर जिक्र हदीस दा। लिहाजा अल्लाह दसना चाहते ने ओ लोगो मैं जिक्र आखिया है। जिक्र तो मुराद कल्ला कुरान नहीं जिक्र तो मुराद मेरे पैगंबर दा फरमान है। लिहाजा मनना पड़ेगा दो चीज़ां आसमान तो आईयां एक कुरान आया एक पैगंबर दा फरमान आया। अल्लाह ने दो चीज़ां दी हिफाजत दा जिम्मा चुकिया। एक कुरान दी हिफाजत दा जिम्मा चुकिया है ते दूसरा मेरे पैगंबर दी हदीस दी हिफाजत दा जिम्मा चुकिया है। अतीउल्लाह अल्लाहु अकबर। अल्लाह अल्लाह ने जिक्र बोला और सब तो बड़ा जिक्र नमाज है ते नमाज विच सारी हदीस है। अल्लाह दसना चाहते ने कि जिक्र जड़ा ओदी हिफाजत दा जिम्मा। और मैं उलमा कराम की मौजूदगी में कहूँगा अपने उस्ताद मुहतरम की मौजूदगी में कहूँगा वो मैनू समझ नहीं आती। एक जबान चो दो गल्लां निकलियां कुरान निकलिया ते हदीस निकली। एक शह मानते हो एक नहीं मानते हो। एक जबान चो दो चीज़ां निकलियां ने कुरान मानते हो हदीस नहीं मानते हो। वो जुबान इको ही है। एक शह ते यकीन है एक ते शक किस वास्ते है। और जड़े रस्ते तो कुरान आया है उस रस्ते तो हदीस आई है। कुरान मानते हो हदीस नहीं मानते हो। रस्ता इको ही है चीज़ां दो ने एक दा इनकार है एक दा इकरार है। वजह की है अल्लाह दे फजलो करम दे नाल ये सारियां बातां गलत ने। और सही बात है वे जिवें रब ने कुरान दी हिफाजत कीती है इवें अल्लाह ने हदीस दी हिफाजत कीती है। ते जिन्हां कोलों रब ने कुरान दी हिफाजत दी खिदमत लई है उन्हां कोलों अल्लाह पाक ने हदीस दी हिफाजत दा अल्लाह पाक ने काम भी उन्हां कोलों लिया है। अल्लाह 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 मैं कुर्बान जावा। मिसाल के तौर पर मैं तुहाडे सामने एक हदीस रखना। सहीह बुखारी पहली जिल्द पहली हदीस पहली किताब पहली हदीस केड़ी है बुखारी दी। फरमाया इन्नमल अमालू पढ़ो हाँ इन्नमल अमालू ओ पढ़ लो है तुहाडी नीयत कोई नहीं। इन्नमल अमालू बिन्नियात ये पहली हदीस सहीह बुखारी दी हदीस अगे भी है। इस हदीस में बयान करने वाले रावी कौन ने? सैयदना हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु।
حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دے شاگرد بنے حضرت علقمہ بن وقاص، حضرت علقمہ بن وقاص دے شاگرد بنے حضرت محمد بن ابراہیم، حضرت محمد بن ابراہیم دے شاگرد بنے حضرت یحییٰ انصاری، اللہ اکبر، یحییٰ بن سعید انصاری، اگونا دے شاگرد بنے حضرت امام سفیان، حضرت امام سفیان دے گو شاگرد بنے حضرت امام حمیدی رحمت اللہ علیہ، حضرت امام حمیدی رحمت اللہ علیہ دے گو شاگرد بنے حضرت امام بخاری رحمت اللہ علیہ، حضرت امام بخاری رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام محمد بن یوسف رحمت اللہ علیہ، حضرت امام محمد بن یوسف رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ، حضرت امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ، عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ دے شاگرد بنے اللہ اکبر اللہ حضرت جناب ابو الاول اللہ اکبر عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ، عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام سراج الدین ابن المبارک رحمت اللہ علیہ، اللہ اکبر اللہ اگو جناب انہاں دے شاگرد بنے اللہ اکبر ابی عباس احمد بن ابی طالب رحمت اللہ علیہ، اگو انہاں دے شاگرد بنے حضرت ابراہیم بن احمد رحمت اللہ علیہ، ابراہیم بن احمد دے شاگرد بنے حضرت امام شہاب الدین احمد بن علی حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ، ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت جناب امام احمد بن زکریا رحمت اللہ علیہ، احمد بن زکریا رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ، حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ، امام عبد القدوس احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ، حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام ابراہیم القرادی رحمت اللہ علیہ، ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ، محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے گو شاگرد بنے اللہ اکبر اللہ شاہ ولی اللہ ابن عبد الرحیم شیخ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ، شاہ ولی اللہ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ دے شاگرد بنے شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ، شاہ عبدالعزیز دہلوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ، حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت جناب حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، حضرت امام عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ، حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ، حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ دے کو شاگرد بنے اللہ اکبر اللہ کائنات دے لوگو حضرت جناب حضرت شیخ اسحاق الحسینوی رحمت اللہ علیہ، شیخ الحسینوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے میرے استاد محترم شیخ الحدیث مولانا عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ دے بڑے پائی حضرت مولانا شیخ الحدیث مولانا عبدالحلیم شر رحمت اللہ علیہ، یہ حدیث میں تواڈے سامنے بیان کر دیتی ہے۔ اور مرکز توحید اندر آن والی گل سن لے، اسی او دین لے کے بیٹھے ہاں، اسی او حدیث لے کے بیٹھے ہاں جس حدیث دا ایک سرا تواڈے ہاتھ اندر ہے تے دوسرا سرا محمد رسول اللہ دے ہاتھ اندر ہے۔ مسلک اہل حدیث خطیب پاکستان حافظ بنیامین حافظ صاحب، کوئی یہ نہ سمجھے کہ ہم ایسے دین پر ہیں جس دین کی کوئی بنیاد نہیں ہے۔ آئے تو صحیح کوئی بات کرنے والا، شک میں ڈالو گے تو کسی اور کو ڈالو گے۔ ہم اہل حدیث ہیں، اللہ کے فضل سے ہم حدیث کے نوکر ہیں، ہم حدیث کے خادم ہیں، جب تک زندہ رہیں گے اللہ کے فضل سے حدیث کی خدمت و خادمی کرتے رہیں گے انشاءاللہ۔ تماشا بڑے میں شک کرنا اللہ اللہ ہر چیز میرے نبی دی زبان چو نکن والی اللہ نے محفوظ کیتی ہے کہ نہیں کیتی؟ وہ کیتی ہے کہ نہیں کیتی؟ ایک ایک بول محفوظ ہے میرے نبی دا، ایک ایک بول محفوظ ہے میرے مدنی دے مٹھے مٹھے بول۔ وہ تسی بھی بولو اچھی کو سبحان اللہ سبحان اللہ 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 جاندہ میرے نالوں تے قاری صاحب دی آواز سریلی ہے،
ہے او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول او دین دے کنا وچ رس نو ہے گول دین دے کنا وچ رس نو ہے گول او میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے آقا دیاں کسوں لگل آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے مانی یا نہ من میری یہ خو مجبوری ہے مانی یا نہ من میری یہ خو مجبوری ہے مینو امتی دے در تے نہ رول مینو بڑی لمبی گل کیتی ہے جو سمجھ آ جائے او مینو امتی دے در تے نہ رول مینو امتی دے در تے نہ رول اللہ میرے مدنی دے میٹھے میٹھے بول سونا جدوں بولے قرآن بانی جاندا ہے سونا جدوں سارے ساتھی کھڑے ہو کے ذرا نعرہ تکبیر شان رب العالمین قرآن و سنت حاجت روا مشکل حاجت روا مشکل کشا نعرہ ٹائم کھلا ہے قاری بن نبی عابد صاحب قاری عبدالرحیم خلیل صاحب مرکزی زمین مدار حدیث پاکستان اہل حدیث کے دو اصول اہل حدیث کے دو اصول نعرہ تکبیر اللہ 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 بہ جاؤ ذرا ذرا توجہ کرنا ذرا غور کر دے جانا ذرا سونا جدوں بولے قرآن بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ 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 توجہ کرنا دراؤ خالق کائنات دا قرآن سنیے فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات جزی وقار اور یارو میں تو اڈی عدالت اندر ایک گھر رکھنا چاہنا میں تو انہوں پوچھنا چاہنا اسی سند بیان کریے اسی پروف بیان کریے اسی حدیث دیاں کتاباں بیان کریے اسی استاد دے بعد استاد ذکر کریے لوکی پھر حدیث تے شاک کرن سسی تے پنو دا واقعہ ہیر تے رانجے دا واقعہ لیلا تے مجنو دا واقعہ ہیر تے رانجے دا واقعہ کوئی دلیل کوئی نہیں کوئی سند کوئی نہیں کوئی پروف کوئی نہیں کوئی کتاب کوئی نہیں زمانے دا بچہ بچہ مندہ ہے اور بلکہ منن دی کا دی گالے ہون تے کئی ہیرہ بڑیاں پھر دیاں نے کئی رانجے بڑے پھر دینے کئی سسیاں بڑیاں پھر دیاں نے کئی پنو بڑے پھر دینے کئی سونے مہیوال بڑی پھر دینے اس قوم نو کی سمجھائیے کدی شک نہیں کیتا سسی تے پنو تے کدی شک نہیں کیتا لیلا تے مجنو تے کدی شک نہیں کیتا جناب سونی مہیوال تے کدی شک نہیں کیتا ہیر تے رانجے تے جدو شک سجدہ ہے پیغمبر دی حدیث تے سجدہ ہے میں نو سمجھ نہیں آدھی کدی ہیر تے رانجے دے رد دی کتاب نہیں لکھی کدی لیلا تے مجنو دے رد دی کتاب نہیں لکھی کدی جناب لیلا تے مجنو دے رد دی کتاب نہیں لکھی کدی سسی تے پنو دے رد دی کتاب نہیں لکھی اور جدو کتاب لکھنا ہے بخاری دے رد تے لکھنا ہے جدو کتاب لکھنا ہے رفع الیدین دے رد تے لکھنا ہے اور جدو کتاب لکھنا ہے حدیث دے رد دی کتاب لکھنا ہے اور تینو حدیث تے رد نظر آندا ہے تینو اور کوئی رد نظر نہیں آندا اور تو کر رد جنہ کو کرے گا جدو تک انشاءاللہ اسی زندہ رہاں گے حدیث دی نوکری کرتے رہاں گے حدیث دی خدمت کرتے رہاں گے حدیث دے منکرانو توک دے بھی رہاں گے ٹھوک دے بھی رہاں گے انشاءاللہ